السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وقفا والصلاة والسلام على اشرف الانبیاء وعلى آلہ واصحابہ وأولي الصدق والصفاء، أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ تمام باب واضح بلند درود پاک الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ۔ ماشاءاللہ پنڈال پردہ پہ آئے، انج نہیں ایک واری درود شریف انج پڑھو جی میں پڑھن دا حق کے میری آواز دینال آواز ملا کے محبت دینال الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا۔ اے نہیں جناب اعلیٰ، ذرا اپنے ہتھانوں جناب جھنڈے بنا کے تے سینے دا زور لا کے میرے کریم آقا دے دین دے پارے دار بن کے ذرا اپنے ہتھانوں بلند کر کے حضور دی بارگاہ حاضری پیش کرو۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ، بس رسول اللہ کا دین حسن رہ، نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں او محمد عربی دے غلاموں ایک گل یاد رکھنا جناب اعلیٰ، اس دنیا تے بڑے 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 بادشاہ جنہ دے جناب نام مٹ گئے، جنہ دا نام نشان نہیں باقی رہا۔ مسلمانوں تو آڑیاں میریاں نظران دے اندر کتنے کتنے وڈے بادشاہ آئے، کتنے کتنے وڈے دولت مند آئے، کوٹھیاں گڑیاں کاراں لے آئے، لیکن انہاں دے نام مٹ گئے۔ مسلمانوں ایک لاہور دی دھرتی تے بابا آیا جدے کول جناب کوٹھی بھی کوئی نہیں، جدے کول جناب وڈی کار بھی کوئی نہیں، جدے کول جناب وڈی گدی بھی کوئی نہیں، لیکن تسا ویکھیا مینار پاکستان بھر گیا ہے، پورا لاہور جام ہو گیا ہے۔ میں اقبال کو لو پوچھا، اقبال بابا تے کسی پیر دا پتر بھی نہیں، بابا تے جناب کسی گدی دا گدی نشین بھی نہیں۔ اقبال نے آکھیا مولوی جھلا ہو گیا ہے، تو کوئی نہیں سنیا، عزتہ کوٹھیاں تھی کاراں دی وجہ تو نہیں ہونیاں، عزتہ محمد دی غلامی دی وجہ تو ہونیاں۔ نام شاہ
جہاں مٹ جائیں گے لیکن یہاں ہاتھ بلند کر کے حشر تک نام و نشان پنجتن. اور بہت ہی خوبصورت شعر. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود. مسلمانوں میں علماء دی موجودگی دے اندر بندہ اینا چیز سبق سنانا چاہتا ہے. حضور دی ذات تے درود پڑھنا بڑی عظمت دی گل ہے. حضور دی ذات تے درود پڑھنا جناب اعلیٰ بڑی عزتاں دی گل ہے. درود دو طرح پڑھیا جاندہ ہے, یا درود حجریاں اندر بیٹھ کے پڑھیا جاندہ ہے, یا درود حجریاں اندر تسبیحاں رول کے پڑھیا جاندہ ہے. او میں کیا بڑی گل ہے درود پڑھنا, لیکن درود آلہ صرف ہوتے تے راضی نہیں ہوندا جیڑا جناب حجریاں دے اندر بیٹھ کے تے درود پڑھے. لیکن جدو حضور دے دین تے اوکھا ویلا ہوئے تے آکھے مولانا حالات اچھے نہیں, مولانا حالات ٹھیک نہیں. میں آکھنا چاہنا درود تے درود اللہ ہوتے تے راضی ہوئے گا جیڑا حجرے اندر بیٹھ کے درود پڑھنا جاندہ ہوئے. کدی وقت آ جائے تے حسین دی طرح قبر دا لاشا اٹھان تو بعد بھی نانے دی ذات تے درود پڑھنا جاندہ. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود, آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا. اور جناب سید نے گل ہی مکا دیتی. اے جناب کلام میں کسی عام شاعر دا نہ پڑھیا, اے کلام میں اس ہستی دا پڑھیا وہاں جس نے حضور دے دین پچھے بڑیاں مارا کھا دیا. اے جناب سید کفایت علی کافی دن نو سبق پڑھاندا ہے, رات نو حضور دے دین تے پارا دیندا ہے, رات نو سبق پڑھاندا ہے تے دن نو آقا دے دین تے پارا دیندا ہے. مسلمانوں جناب سید زادہ اے جناب مراد آباد دی دھرتی تے حقلے بچ گئے نے, 3 مہینے واسطے روح پوش ہو گئے. کسی ظالم دی مخبری دی اتے سید نو گرفتار کیتا گیا. جس وقت سید زادے نو جناب گرفتار کر کے تے پوری رات جناب سید دے جسم نو کوئلے علی استری گرم کر کے تے داغیا گیا ہے. اتے جناب لون مرچانو رلا کے سید دے زخمت لایا گیا. آکھیا دس تیرے نال کون کون سنگی سائیں. سید نے فرمایا کہ فیت علی جان تے جے سکدا ہے لیکن نانے دی امت دے وچوں کسی تے حرف نہیں آن دے. اے جناب سید زادے نو داغیا گیا. مسلمانوں صبح دا وقت ہویا, ہاں جناب سید دی اکھ بند ہوئی ہے, قسمت دا ستارہ جاگیا تے سید نو نانا جان دی زیارت ہو گئی. سید دی آنکھاں چوں آنسو آ گئے. میرے آقا نے فرمایا پتر کفایت علی موت تو ڈر گیا ہے. عرض کی تھی نانا جان میں حسین دا پتر ہاں, موت تو تے نہیں ڈریا. فرمایا پتر پھر روندہ کس وجہ تو پہ آئے. سید کفایت علی کافی نے عرض کی تھی نانا جان روندہ اس وجہ تو پہ آ جی ایتھے ملاقات ہونی سی میں 3 مہینے واسطے لکیا کہیں دو رہا. نانا جان میں دسنا چاہنا میرا تن بھی تو ہڈ دین تو قربان ہے, میرا من بھی تو ہڈ دین. تے سید نو جناب پھانسی دے پھندے دے. جس وقت سید نو لٹکان دیواری آئی تے سید حضور دی سنا پیا کردہ تے کہندہ پیا سب فنا ہو جائے گے کافی ولیکن حشر تک پر نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا. قبلہ
کیونکہ میں ملانگا اپنے بابا جی دا مینو جناب اپنے جناب علم تے مانے مینو اپنی نسبت تے مانے ساڑھے بابے نے سانو ایک کو سبق سکھایا ہے پترا 100 روپے دا نوٹ ویک کے اپنی تقریر دا رخ نہیں بدلنا سانو جناب بابے نے ایک کو سبق سکھایا ہے کرو مدغیلے تو الرضا پڑی اس بلا میں میری بلا میں قدا ہوں اپنے کریم کا میرا دین پارا نانے تاجدار ختم نبوت جنہ بھائیاں نو بابا جی دا فیضاں بعد اللہ درنا یاد ہے تے گرمی یاد ہے تے یار گرمی ہے ہی کوئی نہ بابا جی فرمان دے سن نعرہ انج دا لاؤ تو اڈے نعرے وچوں خون ٹپکے تاجدار ختم نبوت کیمرے والے بھائی ذرا کیمرہ پھیر تے ویک حضور دے دیوانے کمیں حضور دی ختم نبوت اقرار پہ کر دینے تاجدار ختم نبوت دیکھو دیکھو کون آیا اجے بڑا فروق الحسن ہونا ہے دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا حمد و صلاۃ و بعد میرے دوستو بزرگو ساتھیو الحمدللہ ثم الحمدللہ اج تساں اور میں عظیم الشان سالانہ دین است حسین کنفرنس اس دے اندر حاضر ہاں بڑی خوش قسمتی دی گل ہے میرے واسطے اتنے علماء کرام دی موجودگی دے اندر فقیر نو سبق سنان دا موقع ملیا ہے الحمدللہ ثم الحمدللہ سانو اس بات تے فخر ہے کہ اللہ نے تو انو تے مینوں سنی بنایا ہے ٹھیک ہے جی تے انشاءاللہ جو مینوں میرے وڈیاں نے سبق دیتا ہے الحمدللہ اس سٹیج تے جڑا میں اپنے آئے دے اندر میری ذات پات دا کوئی کمال نہیں بلکہ مدینے والے دی بات دا کمال ہے ٹھیک ہے جی تے میرے بابا جان قبلہ حافظ پیر محمد یوسف چشتی صاحب دی محنت ہے تے انشاءاللہ اسی جگہ جگہ تے حضور دے دین دے ہو کے دینے نے تے دینے آرانا ہے میں بلا تمہید گل شروع کرنا میں نو ممتاز صاحب نے حکم دیتا ہے کہ شبیر شاہ دی سر لا کے تھوڑی جی شہادت پڑھنی ہے تے کی کر سکتے ہیں حکم دی تعمیل ہوئے گی انشاءاللہ ایک دو گلنا عقیدے دیاں کر کے تے میں شہادت شروع کرنی ہے احباب زی وقار توجہ فرمانا اللہ دا شکر ہے کہ اللہ نے تو انو تے مینوں سنی بنایا ہے جڑا سنی بیٹھا ہے ہاتھ بلند کر کے ذرا بولے سبحان اللہ کمال ہے جی کمال ہے جملہ سننا ہے نہیں ویکھنا بہو جنہ دا چھوڑ ہے تے تقریر پیا کردا ہے نانا ویکھنا میں جملہ کی دے رہا تے ذکر کی ناندہ پیا کردا جملہ سینے ٹھنڈ پاوے تے ہاتھاں نو چاہ کے سبحان اللہ بولنا ہے اللہ دا شکر ہے کہ اللہ نے تو انو تے مینوں سنی بنایا ہے احباب زی وقار جو میں آیہ کریمہ پڑھی ہے رب کائنات نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربا اللہ نے فرمایا محبوبہ اعلان فرما دیو میں کوئی صلہ نہیں منگدا کوئی سوال نہیں کردا ایمان دے بدلے قرآن دے بدلے اسلام دے بدلے الا المودۃ فی القربا میرے قریبیاں نال مودت کریا جے بڑی توجہ اہل سٹیج دی محمد ہر قریبی شان آلہ ابو بکر صدیق شان آلہ فاروق اعظم شان آلہ عثمان غنی شان آلہ حیدر کرار شان آلہ کوئی ایو جیا ٹبر ہے جیڑا صرف صدیق کردہ ہے تے اہل بیت دے بارے بکواس کردہ ہے کوئی صرف حیدر کر کے اہل صحابہ نو بھونکدہ ہے اور میں کہ سنی تینو مبارک ہوئے اللہ نے تینو تجار غار دا بھی نوکر بنایا ہے تے حیدر کرار دا بھی نوکر بنایا ہے اللہ نے تو انو تے مینو کوئی یہی دی دکان ہے جتو صرف صحابہ دی محبت لب دی ہے کوئی یہی دی دکان ہے جتو صرف اہل بیت دی محبت لب دی ہے خدا دی عزت دی قسم ہے صرف سپر سٹور سنی دا ہے اللہ تعالیٰ نے سنی نو ابو بکر دی محبت بھی عطا فرمائی اللہ نے سنی نو عمر فاروق دی محبت بھی عطا فرمائی اللہ نے سنی نو عثمان غنی دی محبت بھی عطا فرمائی اللہ نے سنی نو حیدر کرار دی بھی محبت عطا فرما چھڑی احباب زی وقار آج جنہ قریبیاں دی گل کرنی ہے ذرا اجازت ہوئے محبت نہ سبحان اللہ کو تے میں شان بیان کرا حسین دی میرے نبی نے ارشاد فرمایا من احبنی فاحب حازین فاحب اباہما و امہما کان معی فی درجتی فی اليوم القیامہ میرے کریم آقا نے ارشاد فرمایا او بندہ قیامت دے دن میرے نال ہوئے گا میں آتا یارا شگرد استاد نال ہوئے تے سونا لگ رہا ہے اج مرید پیر نال ہوئے تے سونا لگ رہا ہے اج نکا بڑے نال ہوئے تے سونا لگ رہا ہے پر صدقے جاواں
میرے کریم آقا نے ارشاد فرمایا او بندہ قیامت دے دن میرے نال ہوئے گا، فقط اتنا سبب ہے انعقاد بزم معاشر کا ان کی شان محبوبی دکھائی جانے والی ہے۔ میرے آقا نے ارشاد فرمایا او بندہ قیامت دے دن میرے نال ہوئے گا۔ آقا کیڑا؟ فرمایا جد دے دل وچ محمد دی محبت ہوئے، جد دل وچ محمد دی محبت ہوئے، فاحب حازینی فاحب اباہما، جد دل وچ محمد دی محبت ہوئے، جد دل وچ حسن تے حسین دی محبت ہوئے، جد دل وچ علی تے فاطمہ دی محبت ہوئے، بندہ قیامت دے دن اوتے ہوئے گا جتھے اللہ مقام محمد عربی نو عطا فرمائے گا۔ احبابِ ذی وقار، شکر الحمدللہ اللہ تعالیٰ نے تو انہوں تے میں نے سنی بنایا ہے۔ دوسری حدیث پاک بیان کر رہے ہیں، میرے کریم آقا نے ارشاد فرمایا جیڑا بندہ ایک لمحہ میری یاد دا ذکر کردا ہے، جیڑا بندہ ایک لمحہ میری یاد دا ذکر کردا ہے وہ یہ نہ سمجھے بائی ٹائم ضائع ہو گیا ہے، فرمایا انہوں مبارک ہوئے جیڑا ایک لمحہ میری یاد دا ذکر کردا ہے اللہ تعالیٰ انہوں ایک سال دی مقبول عبادت دا ثواب عطا فرما لیندا ہے۔ ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ آؤ نا محمد عربی دے غلام و خالق کائنات نے اعلان فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ میرے پاک پروردگار نے اعلان فرمایا اے محبوب تساں فرما دے ہو میں کوئی اجر نہیں منگدا، میں کوئی سوال نہیں کردا، اسلام دے بدلے قرآن دے بدلے ایمان دے بدلے، لیکن میرے قریبیاں دے نال مودت کریا جے، محبت کریا جے۔ مسلمانوں دنیا دی ہر گل جھوٹی ہو سکتی ہے، دنیا دی ہر گل جھوٹی ہو سکتی ہے، نہ اللہ دا قرآن جھوٹا ہو سکتا ہے نہ محمد دا فرمان جھوٹا ہو سکتا ہے، تے پھر میں کہیں تو نہ آقا ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ مسلمانوں میرے آقا دا ہر قریبی بڑی شان آلہ، میرے آقا دا ہر قریبی بڑے مقام تے بڑی عزت آلہ، لیکن آنا ذرا میں تینوں حسین دی شان سنان دا جاواں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں اپنے دعا کناں دے نال سنیا، میں اپنیاں دعا اکھاں دے نال ویکھیا کہ میرے کریم آقا تشریف فرما نے، حضرت امام علی مقام آئے، میرے کریم آقا نے حسین دے ہتھاں نو پکڑیا۔ مسلمانوں جتنا مقام ہوئے تے پھر اتنا امتحان ہوندہ ہے مسلمانوں، میرے کریم آقا نے حسین دے ہتھاں نو پکڑیا، میرے کریم آقا نے حسین دے قدم اپنے قدمہ دے اتے رکھے، تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے حسین نو فرمایا ترقا ترقا ترقا، حسین ہور اتے آجا، حسین ہور اتے آجا، حسین ہور اتے آجا۔ حضرت ابو ہریرہ فرمان دے رہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا سینہ ہے تے حسین دے قدم میرے آقا دے سینے تے آ گئے نے، میرے آقا نے فرمایا ثم قال افتح فاقا ثم تفلا، میرے کریم آقا نے فرمایا پتر حسین اپنے منہ نو کھول دے، حضرت حسین نے اپنے منہ نو کھولیا، میرے کریم آقا نے لعاب حضرت حسین دے منہ دے اندر ڈالیا، میرے کریم آقا نے حسین دے لباں تے بوسہ دیتا، میرے کریم آقا نے عرض کی تھی مولا اس حسین دے نال ممی محبت کرنا ماں، اس حسین نو تمہیں اپنا محبوب بنا لے، تاجدار ختم نبوت۔ ذرا لبیک دا نعرہ لاؤ جی، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ آؤ نا مسلمان بھائیو توجہ فرما دے جانا، حضرت امام علی مقام، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ
میرے کریم آقا دا نواسا وے مسلمانوں جتنا وڈا مقام ہووے اتنا وڈا امتحان ہوندا ہے صدقے جاواں کائنات دے اندر حسین جا مقام کسے دا نہیں کائنات دے اندر حسین جا امتحان بھی کسی نہیں دیتا کائنات دے اندر حسین جیا مقام بھی کسی دا نہیں کائنات دے اندر حسین جیا امتحان بھی کسی نے دیتا نانا جان دے دربار تے آئے نے ہاتھ جوڑ امام نے عرض کی تیرا پیارا حسین ذیشان چلیا تیری مہر نبوت تے بہن والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا آویک سکینہ اتے شہر بانو نالے اکبر عباس کوہان چلیا اتے پھر مسافر نہیں آنا تیرے دین تو ہون قربان چلیا نعرہ تکبیر مل کے سارے گج کے بولو نعرہ تکبیر اچھی بول میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری حسینیت میں کدی آواز کھول کے تھوڑی ڈیلے پیچھے دے دو بس آؤ نا مسلمان بھائیو توجہ فرمانا ایک قافلہ چلدا چلدا نانا جان دے دربار تے آیا وے حضرت امام علی مقام نے عرض کی تھی نانا جان جس حسین نو تسی اپنے کندیاں تے کھلان دے سو نانا جو تیرے دین تے اوکھا ویلا آ گیا وے نانا جو حسین تیرے دین تو قربان ہون چلے آوے نانا تسی سانو اپنے موڑیاں تے بہا کے لوریاں دیتیاں نے نانا اج حسین علی اکبر قربان کر دے وے گا اج حسین علی اصغر قربان کر دے وے گا مسلمانوں مدینہ چھڑنا بڑا اوکھا ہوندا ہے جڑے بائی گئے نے انہاں نو تے پتا وے اللہ تعالیٰ میرے سمیت ساریاں نو مدینہ شریف دی حاضری نصیب فرماوے مسلمانوں توجہ فرمانا جس وقت آخری رات مدینہ دے اندر آندی ہے بڑے بڑے جگرے آلیاں دیاں ڈائیاں نکل جاندیاں نے لیکن حسین میں صدقے جاواں تو جمعہ بھی مدینہ اندر ہے تیری بچپن بھی مدینہ اندر گزری وے تیری جوانی بھی مدینہ اندر گزری وے حسین تو پلیا بھی مدینہ اندر ہے ان حسین دا بڑھاپا بھی مدینہ دے اندر گزرے آئے میرے حسین نے مدینہ شریف نو چھڑے آوے مسلمانوں بڑی توجہ کرنا جس وقت میرے امام نے مدینہ دیاں گلیاں نو چھڑے آئے تے مدینہ دیاں گلیاں بھی فریادی ہو گئیاں نے عرض کر دیاں نے حسین سانو یتیم کر چلے آئے حسین جدوں محمد دی یاد آندی سی تے اسی تینوں ویکھ لیندیاں سان حسین ان سانو چھڑ کے جا رہے آویں المختصر میرے امام دا قافلہ چلدا چلدا میدان کربلا دے اندر آیا وے 7 محرم نو میرے امام دے اتے پانی بند کر دیتا ہے 3 دن دے ترہائے سید تی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی دتیاں ود ود جانا او میرے غازیاں شیر جوانا مسلمانوں 8 محرم الارام 9 محرم الارام نامی دی رات آئی وے او دے یزیدیاں دیاں خیمیاں دے اندر شراب نوشی ہو رہی ہے او دو یزیدیاں دیاں خیمیاں دے اندر شراب نوشی ہو رہی ہے اے دو اللہ دے قرآن دیاں تلاوتاں ہو رہی ہیں مسلمان بھائیو 10 محرم الحرام دا دن چڑھے آوے کہ دے اونا محمد قربان ہوندے نے پہ کہ دے قاسم دی جوانی قربان ہوندی ہے پہ کہ دے جناب غازی عباس دے بازو قلم ہوندے نے پہ چل دیاں چل دیاں واری شہزادہ علی اکبر دیاں آ گئی ہے شہزادہ علی اکبر ابا جان دیوار گاہ چاہنے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے
مسلمانوں شہزادہ علی اکبر چل دے نانا جان دی بارگاہ چائے نے عرض کیتی بابا جان دی بارگاہ چائے نے عرض کیتی بابا جان نانے دے دین نو میرے خون دی ضرورت ہے نانے دے دین دے پودے نو میرے خون دی ضرورت ہے ابا جان میں نو اجازت دیتی جاوے فرمایا شہزادیا تینو کمیں اجازت دیواں تو سر دے والاں تو لے کے تے پیران دیاں ناخنا تک میرے نانے مصطفیٰ دا ہم شکل ہے بیٹا جدو نانے دی یاد ستان دی ہے تیرے چہرے نو بیک لینا واں تے نانے دیاں یاداں تازیاں ہو جاندیاں نے بیٹا تینو کمیں اجازت دیواں عرض کیتی ابا جان اگر نانے دے دین نالو ڈھیر پیارا ماں تے مینو رکھ لو میرے حسین نے فرمایا علی اکبر تو تے ایک علی اکبر ہے اگر لکھاں علی اکبر ہوئے میں ایک ایک کر کے نانے دے دین تو قربان کر دے مسلمانوں شہزادہ علی اکبر چلدے پھپھو جان دے خیمے دے اندر آئے نے آکے کہندے نے پھپھو جان علی اکبر ایک سوال کرنا چاہتا ہے فرمایا شہزادے آج پانی دا سوال نہ کری آج روٹی دا سوال نہ کری عرض کیتی پھپھو جان آج پانی دا سوال نہیں پھپھو آج روٹی دا سوال نہیں پھپھو آج علی اکبر دی جوانی دا سوال ہے پھپھو آج علی اکبر دی جوانی دا سوال ہے مسلمانوں شہزادی نے فرمایا پترا نانا جان دے دین تو قربان ہونا چاہنا میں عرض کی تھی پھپھو جان نانا دے دین تو قربان ہونا چاہنا میں شہزادی نے اپنے شہزادے نو سجایا ہوئے تے شہزادہ علی اکبر جس وقت چل دے اپنی بہن سکینہ دے کول آئے نے عرض کی تھی بہنے آخری باری اپنے ویر نو مل لے اس تو بعد تیرے ویر نے نہیں آنا مسلمانوں بہناں نو بھائیاں نال بڑا پیار ہوندا جے بہناں تے بھائیاں دے نال لے لے کے جوندیاں نے شہزادی نے عرض کی تی ویرا ذرا تھلے ہو شہزادہ علی اکبر تھلے ہوئے نے شہزادی نے ویر دے رخساراں تے بوسہ دیتا ہوئے ایک سجے رخسار تے بوسہ دیتا ایک کھبے رخسار تے بوسہ دیتا ہوئے علی اکبر کہندے نے سکینہ سجے رخسار تے بوسہ دیتے پھر خبے رخسار تے بوسہ دیتے سکینہ عرض کر دیا نے ویرا ایک بوسہ میں اپنے حصے دا دیتا وے تے دوجا بوسہ میں اپنی بہن سغرا دے حصے دا دین دی پہیاں عرض کر دیا نے ویر علی اکبر سغرا انتظار کر دی پہیونی ہے المختصر کردہ جاما شہزادہ علی اکبر چل دے میدان کربلا چاہے نے جس وقت کوفیاں لیوفیاں نے شہزادہ علی اکبر نو ویکھیا وے شہزادہ علی اکبر دی شکل محمد عربی دے نال ملدی ہے او کہندے نے علی اکبر اے علی اکبر تیری شکل تے محمد دے نال ملدی ہے آپ نے فرمایا کوفیاں توانو میرا کی پتا ہوئے تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے ڈرتا رہا جبریل امی گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے مصطفیٰ کے نواسے گیا وطن دور ہمارا آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا مسلمانوں شہزادہ علی اکبر کوفیاں لایوفیاں نو واصل جہنم کر دے جا رہے نے کوفیاں نے گھیرا پایا شہزادہ علی اکبر دے ہوتے تیران دا می بسیا وے ایک ظالم نے پرچی شہزادہ علی اکبر دے سینے دے اندر ماری وے شہزادہ علی اکبر گھوڑے تو تھلے تشریف لے آئے نے اپنے ابا جان نو آواز دیتی وے حضرت امام علی مقام چل دے میدان کربلا دے اندر آئے نے اپنے بیٹے نو سمال آوے پتر دیاں آخری سانسانے پتر دا آخری ٹائم میرے حسین نے پتر دے سرنو اپنی گود دے اندر رکھیا فرمایا شہزادے آخری کوئی تیری خواہش ہوئے شہزادے آخری کوئی تیرا سوال ہوئے عرض کی تھی ابا جان بہن سغرا دو ملنا چاہنا ابا جان بہن سغرا نال ملاقات کرنا چاہنا مسلمانوں میرے حسین نے فرمایا
فرمایا شہزادہ علی اکبر انہاں دوواں انگلیاں دے وچ ہوئے علی اکبر نے ویکھیا وے تے بہن سغرا گھر دیاں مہاٹھاں دے اندر کھلو کے کہندی پئیے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہاراں وعدہ کر کے امڑی جایا او میریاں لین نہ آئیو سارا مسلمانوں شہزادہ علی اکبر نے بہن سغرا نو سلام کیتا وے شہزادہ علی اکبر نانا جان دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے میرے امام دی زبان تے جاری ہویا وے انا للہ و انا الیہ راجعون علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے سب کچھ قربان کیتا عرض کیتی نانا جان اگر اس حال اندر رکھ کے راضی ہو تے حسین اس حال اندر جی کے راضی ہو گیا ہے آخر تے مل کے ایک ناز شریف دے دو شعر پیش کرنے نے تے ساریاں بھائیاں نے حضور دی بارگاہ دے اندر اپنے دلاں دے حالاں نو پیش کرنا ہے بازو بلند کر کے ذرا سینے دا زور لا کے میرے نال مل کے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے دائیں پہ جائیں آپ کے اور اپنا جینا اپنا مرنا اب اسی چوکٹے پہ ہے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے یا رسول اللہ لوگانو اپنے کینڈیڈیٹاں تے مانے لجپالا لوگانو اپنے لیڈراں تے مانے اے محمد عربی لوگانو اپنے چودھریاں تے مانے لجپالو سانو جناب لیڈراں تے مان کوئی نہیں لجپالو سانو چودھریاں تے مان کوئی نہیں محمد عربی دے غلاموں سانو تے تھوڑی غلامی تے مانے لجپالا مدینے دے تاجدارا سانو تے تیری غلامی تے مانے تے سونے آسی عرض کر دیاں ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے سانو اے سبق جناب سانو ساڑھے بابے نے سکھایا ہے میں نوتے جی او فیضہ بات دیو فضاوہ یاد نے بابا جی دا جناب 104 تے بخارے ڈاکٹر آکیا بابا جی آرام کرو نہیں تے تواڈی جان نو خطرہ ہے بابا جی نے فرمایا او ڈاکٹرہ جان تے اونج بھی جانی ہے اس نالو چنگی موت کیڑی ہے سرکار دا نام لیندیا موت آ جائے زندہ آواز زندہ آواز رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک
بالکل 1-2 منٹ دے اندر مقامہ آؤ نا مسلمانوں بابا جی نے کوئی گل تانوں تے مینوں سکھائی جناب بڑیا ڈاکٹر کیا بابا جی تہاڈا علاج کرنے بابا جی تسی سانوں 6 مہینے دا ٹائم دیو جناب تانوں چلن دے قابل کر دیواں گے بابا جی نے فرمایا او ڈاکٹرو تانوں کے پتہ جس سونے دیاں میں گلاں کرنا وا سونا مینوں ٹراندا وی اے تے سونا مینوں پھراندا وی اے تے بابا جی ڈاکٹراں نوں بھی کوئی گل کہہ رہے نے کہ ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نوں بیمار رہن دے او ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نوں بیمار رہن دے آج پورا پاکستان بلکہ پوری دنیا رو رو کے کہہ رہی ہے کاش کہ ایک واری بابا آ جاوے کاش کہ ایک واری خادم حسین رضوی آ جاوے میں کیا مسلمانہ بابا جی نے تے ہن واپس نہیں آنا لیکن تواڈے سامنے بابا جی دے جناب وارث بیسے نے ایتھے جناب کسے نو تکلیف نہ ہوئے میں ایک جملہ بولنا چاہنا وا او مسلمانوں ساریاں نو اپنے اپنے لیڈر مبارک ہوئے لیکن اصل لیڈر ہوئے جس نے ایتھے بھی کم آنا ہے تے قبر دے اندر بھی کم آنا ہے کہ بلا میں ایک جملہ بولنا چاہنا قبر دے اندر بلے تیر نون نے نہیں کم آنا قبر دے اندر محمد عربی دے قانون نے کم آنا ہے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اچھلا پورا پاکستان بلکہ پوری دنیا رو رو کے کہہ رہی ہے بابا جی ایک واری آ جاؤ بابا جی ایک واری آ جاؤ بابا جی ایک واری سانو دیدار کرا جاؤ بابا جی دیتے نہیں آنا تسی جناب اپنی پرچی حضور دے نام تے دیو گے اللہ تعالیٰ جناب تواڈا شمار حضور دے نوکراں دے اندر کر دے گا ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں